بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ قدیر حیا قیوما سمیعا بصیرا، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأكبره تكبيرا، وأشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا، وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم۔ تھوڑی آواز کرو، گلا کھینچ رہے۔ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أرسله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم، ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ آمنت بالله صدق
اللہ العظیم۔ مہینے چو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا اے نوے شیر نے ماڈل 2023 تے ذرا گاج کیا کہو سبحان اللہ۔ مہینے چو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا اوے روزے رکھ رب دے قریب ہوواں گے افطاری ٹیم بڑے خوش نصیب ہوواں گے روزے رکھ رب دے قریب ہوواں گے افطاری ٹیم بڑے خوش نصیب ہوواں گے سما کڈا سونا او اذان والا سما کڈا سونا او اذان والا گناہ گار بندے بخشان والا مہینے چو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا جنہیں مومنانوں سہریاں کھوائی جاؤ گے ثوابیوں نے روزیاں دا پائی جاؤ گے جنہیں مومنانوں سہریاں کھوائی جاؤ گے ثوابیوں نے روزیاں دا پائی جاؤ گے روزہ تے جہنم تو بچان والا روزہ تے جہنم تو بچان والا گناہ گار بندے بخشان والا مہینے چو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا رات ایک قدر والی آ جاوے گی 86 سالاں دے گناہ مٹا جاوے گی رات ایک قدر والی آ جاوے گی 86 سالاں دے گناہ مٹا جاوے گی تے دناں وچوں جمعہ بڑی شان والا دناں وچوں جمعہ بڑی شان والا گناہ گار بندے بخشان والا مہینے چو رمضان شان والا مہینے چو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا ہر رمضان ماپے یاد آوندے نے ہر رمضان ماپے یاد آوندے اوے سحری افطاری جو سن کرام دے احسان نہیں بھولدا احسان نہیں بھولدا احسان نہیں بھولدا ایمان والا احسان نہیں بھولدا ایمان والا گناہ گار امت بخشان والا مہینے چو رمضان شان والا گناہ گار بندے بخشان والا میں رو رو کے عرش نو گلایا کر تو
انعام کدی قبر نہ بھلایا کر تو رو رو کے عرش نو ہلایا کر تو انعام کدی قبر نہ بھلایا کر تو اوے دنیا اے چھڑ کے تو جان والا اے دنیا اے چھڑ کے اوے دنیا اے چھڑ کے تو جان والا اے گناہگار بندے بخشان والا اے مہینے جو رمضان شان والا اے گناہگار بندے بخشان والا اے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب رحمان دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بیرندروں نکال کے اپنی پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے قرآن مجید اندر اللہ نے اس بات دا ذکر فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ کہ کسی نو اجازت نہیں کسی بھی مومن مرد یا مومن عورت نو کہ اللہ دا حکم آ جائے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بیان آپ دی حدیث مبارکہ آ جائے پھر او دے تو او مرد یا عورت رو گردانی کرے حدیث چھڑ دے اللہ دا حکم چھڑ دے اور اپنی مرضی دے فیصلے کرے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اور جیڑا بندہ رو گردانی کرے گا منہ پھیرے گا من مرضی کرے گا تو یقیناً او بندہ کھلی گمراہی اندر ہے او پاویں کئی جائے اے نیک عمل ہے اچھا عمل ہے چنگی گل ہے یہ بھی تے ثواب ہے یہ بھی تے نیکی ہے یہ کیڑا مسئلہ ہے اپنے کو جو مرضی کہی جائے جنی دیر تک او دیتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مہر نہیں ہوئے گی قرآن او دی تصدیق نہیں کرے گا انی دیر تک مرضی دا عمل نیکی بن سکتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ تے داتے مقام ہی بڑا ہے نا ایتھے ساڑھے ملک دے اندر اگر جینون پیسے نہ ہون ایک نمبر جدے تے حکومت دی مہر نہ لگی ہوئے وہ پیسہ چل سکتا جے کوئی داد اپا لا ہی لے تے پھڑے آ جائے تے پھر پتہ ہو دا علاج کی ہوندہ ہے
گناہ تے یہ ہوئی ہے نا بھی چل پیسے تے اومے ہی سن او دے تے 5000 ہی لکھیا سی او دے تے قائد اعظم رحمہ اللہ ہی بنائے سن او دے تے پاکستان دی ساری تصویر تے او دے تے سارا کچھ وہی لکھیا سی او دے جو انہوں نے تار تور والے سلسلہ بھی پایا سی سارا کوئی ٹھیک سی تے پھر 2 نمبر کیوں ہو گئے آخر جی اے دے تے اسٹیٹ بینک دی پاکستان دی مہر نہیں ہے جے پیسے تے تیرے 1000 5000 تے پاکستان دی مہر نہ ہوئے تے تیرا پیسہ قابل قبول نہیں. اے مینوں دس نا جڑا مرضی دا عمل جدے تے رسول اللہ دی مہر نہیں ہو عمل کی میں قابل قبول ہو سکتا ہے. اس واسطے توجہ نال میری بات نو سماعت فرمانا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بعض ایسے لوکاں دا ایسے عمل دا ایسی باب دا ذکر فرمایا ہے کہ اگر وہ عمل کوئی بندہ کرے گا تو آپ نے فرمایا فلیس منا او دا محمد رسول اللہ نال کوئی تعلق نہیں. اے ویکھیا جے نا اگر کوئی باپ اپنے پتر نو آکھے پترا جے تو فلاں کام کیتا نا تو میرا پتر ہی نہیں تے پھر پتر جان تے دے سکدا ہے پر جدے تو باپ نے روکے آئے وہ کام کر سکدا نہیں. لکھاں ماں باپ ہون بہن پائی ہون لکھاں خاندان قبیلہ ہوئے محمد رسول اللہ دی حدیث تو قربان کر دئیے لیکن جس راستے تو محبوب روک دے اس راستے جانا نہیں. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے ہیں وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ تینوں 5 انعام عنایت فرمان گے. پہلا انعام وے اللہ تعالیٰ 10 نیکیاں تا فرمان گے. دوسرا انعام وے اللہ تعالیٰ 10 گناہ معاف فرما دیں گے. تیسرا انعام وے اللہ تعالیٰ 10 درجات بلند کر دیں گے. چوتھا انعام وے اللہ تعالیٰ 10 رحمتاں دا نزول فرمان گے. پانچواں انعام وے اللہ تعالیٰ 10 غلام آزاد کرم دا ثواب نصیب فرمان گے. نبی پاک نے فرمایا اگر کوئی بندہ ایک غلام آزاد کر دیندا وے اللہ دے نام تے اللہ تعالیٰ دے بدلے اندر اس بندے دے ہاتھ جہنم تو آزاد فرما دیندے نے او دے قدم بھی جہنم تو آزاد فرما دیندے نے او دا چہرہ بھی جہنم تو آزاد فرما دیندے نے. یعنی اس غلام دے پورے وجود دے بدلے اندر آزاد کرنے والے آقا دا سارا وجود اللہ تعالیٰ جہنم تو آزاد کر دیندے نے. جنہیں میرے مصطفیٰ تے ایک مرتبہ درود پڑھیا اللہ ایک بار نہیں اللہ 10 مرتبہ جہنم تو آزاد فرما دیں گے. مالک کائنات فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود ایک وار پڑھیا 5 انعام 10% انہاں دے پوائنٹ نے تے جے سارا دن ہی پڑھ دے رہیے تھی کنا اجر ملے گا. اور جمعے والے دن بالخصوص پڑھیا کرو کیونکہ نبی پاک دا حکم ہے جمعے والے دن میرے تے درود پڑھیا کرو. حضرت جبرائیل نے آکھیا محبوب جی لعنت اس بندے تے ملعون ہے وہ بندہ جڑا تہاڈا نام تے سن دے پر تہاڈے تے درود
اس واسطے نبی پاک دا نام ہے تو کی کہنا ہے صلی اللہ پڑھو اللہم صلی اللہ ساڑھ سینے ٹھنڈ پئی پیندیے تو ویسے ہی ٹھنڈے ہو گیا یہ موسم ہی بڑا چنگا ہے ماشاءاللہ پڑھو اللہم صلی اللہ ساڑھے سینے ٹھنڈ پئی پیندیے جدو پڑھنے ہاں درود یسین ساڑھے منہ کھنڈ پئی پیندیے او آپ سونا او دا نام سونا رب خود پیا فرماندائے جدو پڑھنے ہاں درود یسین ساڑھا سینہ ٹھہردا جاندا ہے سونا اللہ وی درود پڑھے سونا اللہ وی درود پڑھے قرآن دی آیت کہندی ہے جدو پڑھنے ہاں درود یسین ساڑھے منہ کھنڈ پئی پیندی ہے اور درود ابراہیمی دا رب وکھرا شان بنایا ہے درود ابراہیمی دا رب وکھرا شان بنایا ہے سارے صحابہ پڑھ دے گئے آقا نے بھی فرمایا ہے ساڑھی جند تے جان ہے صلی اللہ ساڑھی جند تے جان ہے صلی اللہ ساڑھی رگ رگ اے پئی کہندی ہے ساڑھی جند تے جان ہے صلی اللہ ساڑھی رگ رگ اے پئی کہندی ہے جدو پڑھنے گا درود یسین ساڑھے سینے ٹھنڈ پئی پیندی ہے اللہ سب نو درود پڑھنے والا بنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے امام کائنات فرماتے ہیں لیسا منا من عاملا لیسا منا من عاملا بسنتی غیرنا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او بندہ ساڑھے وچوں نہیں ہے او بندہ میری امت وچوں نہیں ہے او بندہ میرا نہیں ہے اس بندہ دی میں شفاعت نہیں کراں میدان معاشر اندر اللہ دے عرش دا سایہ نہیں مل سکے گا میدان معاشر اندر میرے ہتھاں وچ جو جام کوثر نہیں مل سکے گا میدان معاشر اندر میری شفاعت دا حقدار نہیں ہو سکے گا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم او کیڑا بد نصیب بندہ وے جڑا قیامت والے دن اللہ دے عرش دا سایہ حاصل نہیں کر سکے گا او کیڑا بد قسمت بندہ وے میدان معاشر اندر جام کوثر عام ہوئے گا مگر پی نہیں سکے گا وہ کیڑا بد نصیب بندہ وے جتے چھوٹے تو چھوٹے بڑے تو بڑے گنہگار دی سفارت تسی فرماؤ گے اوتے تواڈی شفاعت دا حقدار نہیں ہو سکے گا امام کائنات فرماتے ہیں لیسا منا من عامل بسنتی غیرنا امام کائنات نے فرمایا جس بندے نے سانو چھڑ دیتا غیراں دیاں طریقیاں نو اپنا لیا جس بندے نے میری حدیث نو چھڑ دیتا اپنے امام صاحب دی بات نو مان لیا میری حدیث نو چھڑ دیتا اپنے پیر صاحب دی گل نو مان لیا میری حدیث نو چھڑ دیتا اپنے قاری صاحب دی گل نو مان لیا میری حدیث نو چھڑ دیتا اپنے مولوی صاحب دی گل نو مان لیا میری حدیث نو چھڑ دیتا پہلے کسی بندے دی گل نو مان لیا امام کائنات فرماتے ہیں او دا میرے نال کوئی تعلق نہیں ہے او دا میرے نال کوئی تعلق نہیں جڑا بندہ میرے طریقے دے مطابق
والا وہ زندگی نے گزاردا اپنی مرضی دے فیصلے کریا کردا وے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات دے پیارے یار نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ واہ عمر تیری عظمت دے کیا کہنے واہ عمر تیرے شان دے کیا کہنے واہ عمر تیرے مقام دے کیا کہنے واہ عمر تیرے مرتبے دے کیا کہنے پتہ کہ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کون نے عمل عمر دا ہویا کردا اللہ قرآن بنا کے نازل فرمایا کرتے نے ایک دن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بازار اندر جا رہے نے اج نظراں ماریاں نے شام دا ویلا وے یہودی گنڈے چوکاں دے اندر کھڑے دے خواتین باہر جایا کردیاں سن قضائے حاجت واسطے حضرت عمر دیاں نظراں پہ گئیاں اے جوان گنڈے یہودیاں دے عورتاں نو تنگ کر رہے نے پریشان کر رہے نے انہاں عورتاں دے اندر یہودیاں دیاں عورتاں وی نے انہاں عورتاں دے اندر مومن مسلماناں دیاں وی عورتاں نے حضرت عمر آ گئے عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرا دل چاہتا ہے کہ مومن عورتاں نو پردے دا حکم دے دیتا جائے مسلمان عورتاں نو پردے دا حکم دیتا جائے تاکہ پتہ چل جائے جدو بھی باہر خواتین نکلیا کرن پتہ چل جائے گا اے بے پردہ عورتاں یہودیاں دیاں نے اے پردے دار عورتاں مسلماناں دیاں نے پھر یہودی گنڈے مسلماناں دیاں عورتاں نو پریشان نہیں کرن گے یہ حضرت عمر مشورہ دے رہے نے میرے پیغمبر نے جے کوئی جواب نہیں دیتا آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرماتے ہیں یا ایوہ النبی قل لی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ تعالیٰ نے فوراً قرآن بنا دیتا پتہ عمر بن خطاب کون نے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم پہلے روزے دا طریقہ اے ہویا کردا اگر شام نو بندہ سو جائے یعنی شام نو روزہ افطار کیتا جدو سو گیا پھر اٹھ کے اپنی بیوی دے بستر تے نہیں جا سکدا پھر فجر دا روزہ صبح روزہ رکھے گا اگلے دن دا نالی روزے دا سسٹم چل جائے گا یعنی رات بھی تے دن بھی روزے دار بندہ اپنی بیوی دے بستر تے نہیں جا سکدا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایک رات اپنی بیوی دے بستر تے چلے گئے صبح ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے عرض کردے نے سونیا میں ہلاک ہو گیا محبوبہ میں ہلاک ہو گیا آقا فرماندے نے عمر خیر تے ہے نا عرض کردے نے سونیا تواڈے عمل دے مخالف عمل ہو گیا ہے جویں تسی حکم جاری فرمایا او دے خلاف عمل ہو گیا وے امام کائنات نو دسنا چاہندے نے پر دس نہیں رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سمجھانا چاہندے نے لیکن صاف الفاظ نہیں بول رہے آسمان تو اللہ نے قرآن نازل فرما دیتا اللہ فرماتے نے سونیا جیڑی گل عمر تو انو دسنا چاہتا ہے میں اللہ تو انو دس دینا وا آج دے بعد اجازت ہے صبح مومن سری ٹائم روزہ رکھے گا شام تک دا روزہ ہوئے گا رمضان دے مہینے دے اندر رات اپنی بیوی دے بستر تے جا سکتا ہے یہ عمر چلا گیا اتنے ایمان والا اتنی قوت والا اتنی طاقت والا ایمان دی حرارت والا تے عام مومن مسلمان اپنے آپ نو کیویں کنٹرول رکھ سکتا ہے یا اللہ تعالیٰ فرماتے ہیں محبوب جی عمر دی ادا میں رب نے قرآن بنا دیتا وے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے اندر امام کائنات فرماتے ہیں اگر میرے بعد کوئی نبی آنا ہوندا اللہ عمر بن خطاب نو نبوت عطا فرماندا حضرت عمر ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھ کے انج کر کے تورات کھول لیے انہوں پڑھی جا رہے نے ایدیاں تلاوتاں کری جا رہے نے امام کائنات دیاں نظراں پہ گئیاں جویں میرے مصطفیٰ نے فرمایا لیسا منا من عامل بسنتی غیرنا نبی پاک دا چہرہ لال سرخ ہو گیا حالانکہ تورات آسمانی کتاب ہے انجیل آسمانی کتاب ہے زبور آسمانی کتاب ہے لیکن مصطفیٰ تے نازل قرآن ہوئے ہے اور قرآن ایک سیت تے رہ گیا حضرت جناب عمر قرآن دے علاوہ آسمانی کتاب دی تلاوت کر رہے نے میرے پیغمبر دا چہرہ لال سرخ ہو گیا صحابہ اکرام دی نظراں پہ گئیاں کسی نے کہہ دیتا اے عمر تینوں تیری ماں گم پائے عمر ویکھدا نہیں نبی پاک دا چہرہ لال سرخ ہو گیا امام کائنات غصے اندر آ گئے نے حضرت عمر کہتے نے سونیا
فداک ابی و امی و روحی و جسدی و علی کل شیء ما عندی، سونیا میرا سب کچھ تواڈے تو قربان ہے، پر میری وجہ تو تواڈا تیرا لال سرک کیوں ہویا؟ امام کائنات فرماتے ہیں اے عمر جدو میں محمد آ چکے ہاں، اللہ نے قرآن دا نزول بھی فرما دیتا وے اے دے بعد اگر تورات پڑھو گے تے کام ٹھیک نہیں ہے، بلکہ جناب موسیٰ علیہ السلام آ جائے آ کے کمر میں اللہ دا نبی ہاں، میری نبوت دے درمیان اونا دی نبوت دا سکہ بھی چل سکدا، میری نبوت دے درمیان کسی نبی دی نبوت نہیں چل سکتی تے کوئی اور کتاب کیویں چل سکتی؟ جدو حضرت عمر نے سنیا تے آکھیا سونے آج دے بعد میں قرآن دے علاوہ این آسمانی کتابہ دا مطالعہ نہیں کردہ، کیونکہ محبوب دے عمل تو ہٹ کے صحابہ اپنی مرضی دا عمل کر سکدے نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینار محبت کرنے والے ہیں، دیوانے پرانے توجہ کرنا، ساج فرمایا مالک کائنات نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نے فرمایا اے میرے پیارے صحابہ اس بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں ہے، میری امت دے وچوں بندہ نہیں ہو سکدا جڑا کلمہ محمد دا پڑھدا ہوئے تے طریقہ کسی اور دا بناندا ہوئے، کسی اور دیاں باتاں تے عمل کردا ہوئے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، پتہ عبداللہ بن مسعود کون نے؟ امام کائنات دے پیارے صحابی نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا قد چھوٹا جیا، حضرت عبداللہ بن مسعود قرآن بڑا سونا پڑھیا کر دے سن، بڑا سونا قرآن پڑھیا کر دے سن۔ کئی مرتبہ نبی پاک نے فرمانا عبداللہ ذرا اپنے لہجے اندر میں نے قرآن سنانا، عبداللہ نے قرآن پڑھنا تے میرے مصطفیٰ دیاں اکھاں چانسو آ جانے۔ حضرت عبداللہ بن مسعود کون نے؟ ایک دن صحابہ کرام دے نال جا رہے نے، صحابہ نے آکھے عبداللہ یار انج کرنا ذرا مسواک ہی بنا کے دے دے کیونکہ تیرا وزن تھوڑا ہے، عبداللہ تو چڑھے گا کوئی ٹہنی نہیں ٹوٹے گی، تو گرے گا نہیں، باقیاں تے وزن زیادہ نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جدو ایک درخت تے چڑھے نا مسواک بنان واسطے، حضرت عبداللہ دیاں پنڈلیاں چھوٹیاں چھوٹیاں نے، چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں، صحابہ آپس اندر ایک دوجے نے اشارہ کرن لگے اور ویکھو عبداللہ دیاں پنڈلیاں کڈیاں نے، عبداللہ دا جسم کتنا ہلکا ہے، عبداللہ دیاں پنڈلیاں کتنیاں ہلکیاں نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نو ایک گل چنگی نہ لگی، عرض کرتے ہیں اوے میرے یارو تسی میرے جسم دا مذاق بنایا وے، میں تواڈی شکایت کملی والی سرکار نو کراں گا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، عرض کرتے ہیں سونیا میں چڑھیا سا مسواک بنان واسطے، اے تواڈے شاگرداں نے، اے تواڈے یاراں نے میرا مذاق بنایا ہے، عبداللہ دیاں پنڈلیاں کڈیاں چھوٹیاں چھوٹیاں نے۔ امام کائنات فرماتے ہیں میرے یارو تانوں کی پتہ عبداللہ دا مقام کیا ہے، عبداللہ دا مرتبہ کیا ہے؟ اے میرے پیارے صحابہ اگر عبداللہ دی ایک پنڈلی ایک سیر تے رکھ دیتی جائے، احد پہاڑ میں ایک سیر تے رکھ دیتا جائے، عبداللہ دی پنڈلی دا وزن امام دی وجہ تو احد پہاڑ نالوں بھی زیادہ ہوئے گا۔ ایمان اندر میرا یار اتنا وزنی ہے، اگر دی ایک پنڈلی ایک پاس ہوئے تھی او دو پہاڑ ایک پاس ہوئے تھے پھر بھی پنڈلی دا وزن اے وہ حضرت عبداللہ بن مسعود روایت پہ کر دینے توجہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے پروانے توجہ کرنا۔ نبی پاک فرماتے ہیں من خالف سنتی فلیس منا، من خالف سنتی، نبی پاک نے فرمایا جڑا بندہ میری سنت دی مخالفت کرے گا، اپنی مرضی دے فیصلے کرے گا، او دا میرے نال کوئی تعلق نہیں ہے، میری امت دے نال کوئی تعلق نہیں ہے۔
نہیں ہے۔ جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، آل حدیث دیو نوجوانوں، اہل سنت دیو پیارے ہو، دیوبند دیو نوجوانوں، میں بھی اپنے گریبان اندر نظر مارنا وا، تسی بھی اپنے گریبان اندر نظر مارو، جڑے اسی عمل کر رہے ہیں زندگی دی اندر اجر سمجھ کے ثواب سمجھ کے، کیا اے عمل نبی پاک تو ثابت ہے نے کہ کوئی نہ، کیا اے عمل قرآن تو ثابت ہے نے کہ کوئی نہ، اگر تے ثابت نے مطمئن رہو اللہ دے فضل دے نال تواڈے عمل اللہ اپنی بارگاہ اندر قبول کرے گا۔ اگر رسول اللہ تو ثابت نہیں، اگر اللہ دے قرآن تو ثابت نہیں، میں آکھاں کے ثواب ملے گا تے تسی نہ منے آجے، کوئی علامہ آکھے ثواب ملے گا، حدیث دے نال تیرا عمل نہ ملدا ہووے، اس علامہ دی گل نہ منی، کوئی فاہمہ کوئی شے کہہ دے وے ایدا اجر ملے گا، حدیث نال او دا کوئی کنٹیکٹ نہ ہووے، حدیث تو عمل ثابت نہ ہووے، اس شیخ نو پیچھے ہٹا دیں، مصطفیٰ دی حدیث نو سینے لامی، انہوں نے کی سمجھ کے عمل نہ کردا روی، ساری زندگی دے سجدے بیکار جان گے، جے مرضی دا عمل ہوئے گا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں اج کوفہ دی مسجد دے اندر گئے نے، عبداللہ بن مسعود نے نماز پڑھیے، اگے کہ امام صاحب نماز پڑھا رہے نے، جدو سلام پھیرے آوے ادھر امام صاحب آکھ دینے جناب 100 مرتبہ کہو نا لا الہ الا اللہ، 100 مرتبہ کو لا الہ الا اللہ، لوگ کہہ رہے نے لا الہ الا اللہ۔ میری نماز دے بعد نبی پاک نے جڑے اذکار دسے نے انہاں اذکاراں دے اندر دا تذکرہ نہیں ہے، ویسے لا الہ الا اللہ دا بڑا شان ہے، لا الہ الا اللہ دا بڑا مقام ہے، لا الہ الا اللہ دا بڑا مرتبہ ہے، لا الہ الا اللہ نہ پڑھیے بندہ مومن نہیں ہو سکدا، مسلمان نہیں ہو سکدا، ایماندار نہیں ہو سکدا۔ لا الہ الا اللہ افضل الذکر لا الہ الا اللہ، سارے ذکران دا سردار ہے لا الہ الا اللہ، جنت دے داخلے دا حقدار ہے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ دا بڑا مقام ہے، یعنی اللہ دے علاوہ کوئی الہ نہیں، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں، عمل بڑا چنگا ہے، پر نماز دے بعد 100 مرتبہ کہنا لا الہ الا اللہ، یہ دیتے نبی پاک دی مہر کوئی نہیں۔ حضرت عبداللہ بن مسعود صحابی نے کوئی آکے مسئلہ بابیاں دا نہیں، کوئی آکے مسئلہ سنیاں داتے نہیں، کوئی آکے مسئلہ دیوبندیاں داتے نہیں، اہل حدیث نے تے عبداللہ بن مسعود دے غلام نے، اہل سنت نے تے عبداللہ بن مسعود دے غلام نے، دیوبند نے تے عبداللہ بن مسعود دے غلام نے، کیونکہ صحابہ دے اسی غلامہ، صحابہ دے تابعدارہ، صحابہ نال محبت کرنے والے ہیں۔ عبداللہ بن مسعود نے ویکھیا ایک طرف کہہ رہے آوے کہو نا لا الہ الا اللہ، 100 مرتبہ کھونا لا الہ الا اللہ، ایک طرف ایدہ عمل ویکھ رہے نے، ایک طرف نبی پاک دا طریقہ ویکھ رہے نے، آخر نبی دا یار بولیا عبداللہ بن مسعود فرماتے ہیں اوے کوفے والے ہو، اجے تک تے نبی پاک دے برتن بھی نہیں ٹوٹے جنہ برتنہ میں جو مصطفیٰ کھانا کھاندے سن، اجے تک تے نبی پاک دے برتن بھی نہیں ٹوٹے، اجے تک تے مصطفیٰ دا کفن بھی میلا نہیں ہویا، اوے جناب کوفے والے ہو، اجے تک تے نبی پاک نے اتنے دن ہی نہیں ہوئی دنیا تو رشد ہویا، تسی ہونے ہی نمے کام ایجاد کر رہے نے، ہونے ہی اپنی مرضی دی عمل شروع کر رہے نے، خبردار خبردار اس امام نو مسلط وٹا دیتا جائے، جڑا امام نبی پاک دی سنت تے عمل نہیں کردا، نبی پاک دے طریقے تے عمل نہیں کردا، کیونکہ مصطفیٰ نے فرمایا من خالف سنتی فلیس منی، امام کائنات فرما دینے جڑا میری سنت تے عمل نہیں کرے گا، میرے طریقے تے عمل نہیں کرے گا، ساڑھے بچو نہیں ہے، ساڑھے نال دا کوئی تعلق نہیں، نبی پاک دے حدیث تے عمل نہیں کرو گے، پتہ ہے کتنا نقصان ہوئے گا۔ امام کائنات نے ویکھیا ایک جوان کھبے ہتھ نال کھانا کھا رہے ہیں، نبی پاک فرماندے نے جوانا کھانا سجے ہتھ نال کھائی دے، بسم اللہ پڑھ کے کھائی دے، اپنے سامنےوں کھائی دے، اینو نبی پاک دا کہنا چنگا نہ لگا، انہیں آکھیا میں تے کھبے ہتھ نال ہی کھانا ہے، میرا سجا ہتھ کام ہی نہیں کردا، یعنی پیغمبر دی حدیث دا انکار کر دیتا، من خالف سنتی فلیس منی، جدو کھبے ہتھ نال کھانا کھان لگ گیا، امام کائنات نے فرمایا اگر تیرا سجاد کام نہیں کردا اللہ کرے پھر آج دے بعد تو حرکت ہی نہ کر سکے، راوی بیان کر دے پھر ساری زندگی اے سجا ہاتھ اٹھا بھی نہیں سکیا۔ من خالف سنتی فلیس منی، جنہیں میری سنت عمل نہ کیتا ہو ساڑھے بچوں
کوئی عمل کرو میرے اہل حدیث بھائیو اہل سنت بھائیو دیوبند بھائیو کوئی بھی عمل کرو ٹھیک ہے کرو پر او دی تحقیق ضرور کر لیا کرو اور یار کوئی چیز تجھی خرید رہے موٹر سائیکل کوئی تجھی عام کمپنی دا نہیں لیں دے گڈی عام کمپنی دی نہیں لیں دے کار وچ نوکر ہی رکھنا ہوئے تے عام تے بیکار نوکر نہیں رکھ دے او دو پیچھو پشتہ بھی کٹ دے نسل کون ہے کتھو آیا کی ہے ہر شے دی تحقیق کرنا ہے گڈی دی تحقیق موٹر سائیکل دی تحقیق نوکر دی تحقیق ہر شے دا خیال کرنا ہے پتر لے رشتہ لین جائے تے اودیاں بڑیاں تحقیقاں کرنا ہے اگر تو تحقیق نہیں کرتا تو محمد رسول اللہ دی حدیث دی تحقیق نہیں کرتا تھوڑا جہا ٹائم کڑتے وکھی تیری عمل کی میں اللہ دے ہاں قبول ہوں دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا پتہ ہے سنت دی مخالفت کرن دا کتنا نقصان ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے کول ایک عیسائی آیا عیسائی پڑھیا لکھیا بڑا سیانا دنا بندہ امام کائنات دے کول آیا وے عرض کر دے سونیا مینوں کلمہ پڑھاؤ مسلمان کر لو امام کائنات نے کلمہ پڑھایا مسلمان کر لیا انہیں دسیا سونیا میں لکھنا بھی جاننا وا میں تعلیم سیکھی علم حاصل کیتے امام کائنات نے کاتب وحی بنا لیا انہوں اپنا کاتب وحی بنا لیا کیا شان ہے کاتب وحی دا کیا مقام ہے کاتب وحی دا کیا مقام ہے کاتب وحی دا قیامت والا دن ہوئے گا کاتب وحی حضرت جبرائیل دے نال ہوئے گا کاتب وحی محمد رسول اللہ دے نال ہوئے گا کاتب وحی اللہ دے قرآن دے نال ہوئے گا کاتب وحی جنت دا وی آئی پی مہمان ہوئے گا ایک کاتب وحی بن گیا کچھ دنوں دے بعد آیا عرض کر دے سونیا میں واپس جانا چاہنا ماں میں تہاڈا دین چھڑنا چاہنا میں لا الہ الا اللہ چھڑنا چاہنا ماں آقا فرماندے نے یار کی وجہ بن گئی عرض کر دے سونیا میں سوچیا سی کلمہ پڑھاں گا کوٹھیاں ملن گیاں کلمہ پڑھاں گا گڈیاں ملن گیاں کلمہ پڑھاں گا اٹھ تے بکریاں ملن گیاں کلمہ پڑھاں گا پیسے تے دولتاں ملن گیاں تہاڈے وال تے بھوک ہی بھوک ہے کوئی شے نہیں ملی میں واپس جانا چاہنا وا نبی پاک نے منع فرما دیتا دوسری مرتبہ پھر آیا یا دوجے دن آیا عرض کر دے سونیا میں واپس جانا چاہنا میرے مصطفیٰ نے منع فرما دیتا تیسرے دن پھر آیا نبی پاک نے منع فرما دیتا آخر نے نبی پاک دا کلمہ چھڑ دیتا لا الہ الا اللہ چھڑ دیتا محمد رسول اللہ کہنا چھڑ دیتا واپس چلا گیا عیسائیاں دے اندر آمدہ ہے اوے میرے قبیلے والے ہو محمد رب دا نبی نہیں ہے محمد رب دا نبی نہیں ہے میں لکھ کے دیندہ سا جو میں لکھ دینا نبی پاک نے کہہ دینا آپ اللہ دے نبی نہیں حالانکہ اللہ فرماتے نے سونیا تو یاد کر پاویں نہ کر تیرے سینے اندر قرآن محفوظ ہو جائے گا ایک کیویں ہو سکدا سی اگر غلط لکھ دا میرے مصطفیٰ دے سینے وچ قرآن محفوظ ہے اللہ بھی فرماتے نے میں قرآن دی حفاظت دا ذمہ آپ لے آوے انہیں سورہ بقرہ سورہ آل عمران تے سورہ نساء دو انہاں نو لکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مخالفت کر لی آدھے میں جو لکھنا وا او کوئی محمد بیان کر دینے آپ اللہ دے نبی تے رسول نہیں ادھر مصطفیٰ دی حدیث دی مخالفت بھی کی تھی نبی پاک دے خاتم النبیین ہون دی بھی مخالفت کی تھی انہوں موت آ گئی تے قبیلے والے نے چکیا انج قبرستان لے کے گئے نے لحد اندر اتار کے واپس آ گئے جدو دوسرا دن ہویا نظرہ ماریاں لوگ دی قبر تے گئے نے ویکھیا تے دی میت باہر آ گئی ہے لوگ حیران ہو گئے انہاں کیا نبی دے صحابہ دا کام نے جگہ بھی چینج کرو قبر بھی ڈونگی کھودو جگہ بھی چینج ہو گئی قبر بھی ڈونگی کھودی گئی دفن کر کے لوگ آ گئے رات دے خدیرے دے اندر تاکہ پتہ نہ چلے جدو واپس آ گئے دوسرا دن ہویا تے پتہ کرن گئے پھر اے دی میت باہر آ گئی ہے حیران ہو گئے آپ دینے ایتھے بھی نبی دے صحابہ نو پتہ چل گیا آج اسی قبر دی جگہ بھی چینج کران گے تے ڈونگی قبر کھوداں گے گڑا کھود کے دے اندر انہوں دفن کر دیتا اتے مٹی پا دیتی علیحدہ علیحدہ قبرستان دیاں سائیڈاں تے پیرا لگا دیتا جیڑا بھی آئے گا پھڑے آ جائے گا جیڑا بھی قبر بھی چو مردہ باہر نکالے گا پکڑاں گے تے سزا دیواں گے اسلام نو پریشان کران گے محمد رسول اللہ تے یارہ دی مخالفت واسطے سانو پوائنٹ مل جائے گا ساری رات پیرا دن دے رہے کوئی نہ آیا دینے ہون تے دی قبر اے اپنی قبر اندر ہی ہوئے گا
جدو تیسرے دن آئے نے نظر ماریاں نے آج بھی ایدی میت مٹی تو باہر آ گئی ہے اللہ نے دسیا جڑا سنت دی مخالفت کردہ مرے گا جڑا ختم نبوت دی مخالفت کردہ مرے گا جڑا محمد رسول اللہ دی مخالفت کردہ مرے گا انہوں قبر دی مٹی بھی قبول نہیں کرے گی میرے دوستو حدیث چھڑ کے مرضی دے فیصلے کرنا کوئی چھوٹا گناہ نہیں ہے اس واسطے ہر شے دی تحقیق کرنا ہے یار حدیث دی تحقیق کر لیا گیا حدیث دی تحقیق کرے گا آپ دی سنت تی عمل کرے گا اللہ تیری دنیا میں سونی بنائے گا تی اللہ تیری آخرت بھی آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے جب یاری اذانی آوازاں پڑھیے یارو پنج نمازاں جب یاری اذانی آوازاں پڑھیے یارو پنج نمازاں اٹھ جلدی مسجد جائیے اٹھ جلدی مسجد جائیے سیدھے جنتاں دے وچ جائیے جد آوے سیام مہینہ گزرے وچ قیام مہینہ روزے رکھیے نال رکھائیے روزے رکھیے نال رکھائیے سیدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے دئیے صدقہ ٹلن بلاواں کریے یارو سب لئی دعاواں دئیے صدقہ ٹلن بلاواں کریے یارو سب لئی دعاواں دل ماپیاں دانا دکھائیے دل ماپیاں دانا دکھائیے دل ماپیاں دانا دکھائیے تے سیدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے تیاں پتر رب تو منگیے اس تو منگ دیاں کدی نہ سنگیے تیاں پتر رب تو منگیے اس تو منگ دیاں کدی نہ سنگیے بوہا غیران دا نہ کھڑکائیے بوہا غیران دا نہ کھڑکائیے بوہا غیران دا نہ کھڑکائیے تے سیدھے جنتاں دے وچ جائیے آؤ سونے رب نو منائیے آؤ سونے رب نو منائیے سیدھے جنتاں دے وچ جائیے او عمل کریے جڑا نبی پاک نے دسیا ہے تے آپ دی مہر لگیے مہر محبوب دی نہ ہوئے گی تھی عمل قبول ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لیس مننا من تشبہ بغیرنا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ غیران دے مشابہ زندگی گزاردا رہیا غیران دے طریقے دے زندگی گزاردا رہیا یعنی حدیثاں دے ایک پاسے اللہ دا قرآن دے ایک پاسے اور اے دی اپنے جسم دی مرضی آ گئی
گئی، یہ اپنے وجود دا وقت آ گیا، یہ ہاتھ پیر اللہ نے بنائے، اکھاں اللہ نے بنائیاں، زبان اللہ تعالی نے بنائی، قدم اللہ تعالی نے بنائے، لیکن انہاں تے اپنی مرضی پیا کردا وے۔ اج میں ہر سال ایتھے نعرہ وجدا ہے، آندے نے اپنا جسم تے اپنی مرضی۔ میریو ماں، میریو بہنوں، بیٹیو، اللہ نے تانوں مقام ہی بنا دیتا ہے۔ اے عورت ہی ہے جدے بطن وچوں محمد رسول اللہ پیدا ہوئے نے، عورت ہی ہے جدے بطن وچوں امام بخاری پیدا ہوئے نے، عورت ہی ہے جدے بطن وچوں امام مسلم پیدا ہوئے نے، عورت ہی ہے جدے بطن وچوں محمد بن قاسم پیدا ہوئے نے، عورت ہی ہے جدے بطن وچوں عمر تے حضرت ابو بکر پیدا ہوئے نے، عثمان تے علی پیدا ہوئے نے۔ اللہ نے نسل، اللہ نے دنیا کا نظام چلان واسطے عورت نو بنایا ہے۔ میریو ماں، میریو بہنوں، اگر عورت ہوئے جے پیدا ہوئے تو بیٹی تے پتہ کہ بیٹی کی آنکھ ہے، نبی پاک نے فرمایا بیٹی تے رب دی رحمت ہے، جدو جوان ہو گئی تے دلہن بن گئی، خامد دے کار اندر چلی گئی۔ امام کائنات نے فرمایا بی بی دنیا وما فیہا تو بہتر ہے، جو کچھ دنیا دے اندر ہے سب تو بہتر ہے بیوی، مگر نیک ہوئے، خامد نال بدتمیزی کرنے والی نہ ہوئے، خامد نو ستان والی نہ ہوئے، خامد نو پریشان کرنے والی نہ ہوئے۔ تے جدو ماں بن گئی، ماں اللہ نے اولاد نال نواز دیتا، پھر ماں دے قدمہ تلے رب نے جنت نو رکھ دیتا ہے۔ تے اللہ تعالی نے کہہ دیتا ہے دنیا در بسنے والے لوگوں یہ چاندے ہو رب راضی ہو جائے، ماں نو راضی کر لو، ماں راضی ہوئے گی تے رب راضی ہوئے گا۔ ایویں آکھدیاں جے ساڈا جسم تے ساڈی مرضی، وہ تانوں تے رب نے شان ہی بڑھا دیتا ہے، رب نے مقام ہی بڑھا دیتا ہے۔ کسی مرد دے بارے چاہے کہ وہ رب دی رحمت ہے، نہیں، رحمت وسیع ہوندی ہے، نعمت مخصوص ہوندی ہے۔ مرد نعمت ہے مگر عورت رب دی رحمت ہے۔ کسی مرد دے بارے چاہ کیا کہ فلاں مرد دے قدمہ تلے جنت رکھی، یہ کتنا پروٹوکول ہے، کتنی بڑی شان ہے۔ کسی دے مرد دے بارے کوئی حدیث ہے کہ دنیا وما فیہا تو فلاں مرد بہتر ہے، نہیں، یہ پروٹوکول ملے ہے تو عورت نو ملے ہے۔ میریو ماں، بہنوں، بیٹیو، جے قرآن نال جوڑ کے رو گیاں تی اللہ بڑا شان دے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے پروانے توجہ کرنا۔ میں جڑی بات بیان کرنا چاہنا وا، جدو قرآن تو خواتین ہٹ گئی آؤ، حدیث تو خواتین ہٹ گئی آؤ، انہاں نو پھر سیدہ فاطمہ دا پردہ چنگا نہیں لگدا، امی عائشہ صدیقہ دا چہرہ چھپانا پردہ نہیں چنگا نہیں لگدا، انہاں نو جناب نا سیدہ زینب بنت علی دا پردہ چنگا نہیں لگدا۔ آدیاں نے پردہ کرنا تے قادا کرنا حیا تے اکھاں دے اندر ہوندا وے، جے اکھاں وچ حیا نہ ہوے تے پردے دا کوئی فائدہ نہیں، اگر اکھاں وچ حیا نہ ہوے پردے دا کوئی فائدہ نہیں۔ خدا دی قسم ہے جدو عورت پردہ کر لیندی ہے اللہ حیا نال بھر دیندا ہے۔ جدو عورت پردے اندر ہوندی ہے بھاویں جیسی تیسی کیوں نہ ہوے، جدو پردہ کردی ہے تے دے اندر رب حیا بھی پیدا کر دیندا ہے۔ توجہ کرنا، غور کرنا، اگر اے کوئی فلسفہ ہوندا حیا اکھاں دے اندر ہے، اکھاں تے نظر آ رہی نے پردہ کادا، پھر سیدہ عائشہ پردہ نہ کر دیاں، سیدہ فاطمہ پردہ نہ کر دیاں، سیدہ زینب پردہ نہ کر دیاں۔ اگلی بات میں بیان کرنا چاہنا، آج ساڑیاں مسلمان بیٹیاں بہنا انڈیا دیاں اداکارہ تو متاثر نے، میں فلاں لڑکی دی طرح ڈریس پانا ہے، میں فلاں لڑکی دی طرح ساڑی پانی ہے، میں فلاں لڑکی دی طرح لباس پہننا ہے، میں فلاں انڈیا دی اداکارہ دی طرح ہاتھ بازو پانے نے، میں فلاں انڈیا دی اداکارہ دی طرح بار رکھنے نے، میں فلاں انڈیا دی اداکارہ دی طرح لمبے لمبے ناخن رکھنے نے۔ میریو بیٹیو بہنو، بلا سیدہ فاطمہ طرح بن جاندیاں تے کی سی، دنیا بھی سونی بن جاندی تے آخرت بھی سونی بن جاندی۔ انج دا لباس تلاش کر دیاں جویں سیدہ عائشہ پہنیا کر دیاں سن، انج دا چہرہ بنا دیاں جویں سیدہ زینب بنت محمد رسول اللہ نے بنایا سی، انج دا اپنا کردار بنا دیاں جویں سیدہ خنسا رضی اللہ تعالی عنہا نے بنایا سی، انج کر کے پاک دامن بن جاندیاں جویں سیدہ مریم بنیاں سی، مریم بنت عمران بنیاں سی، انج کر کے زندگی گزار لیندیاں جویں میرے مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سوجا حضرت عمر دی بیٹی سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ نے زندگی گزاری ہے۔ اوے نوجوانوں، تسی بھی آکھ دیو میں وال دی کٹنگ کرانی ہے جویں انڈیا دے اداکار کردے نے، میں ناخن لمبے لمبے رکھنے نے، اکے بڑے سونے لگ دے نے۔ اے عورتاں اندر بھی بیماری
पाई जाती है, मर्द अंदर भी बीमारी पाई जाती है। पर याद रखना इमाम कायनात ने फरमाया लैसा मिन्ना मन शब्बा मन तशब्बह बिगैरिना, जेड़ा गैर दे मुशाबे होएगा ओदे नाल ही उठाया जाएगा। अगर इंडिया दे अदाकारां नूं आइडियल बनाओगे क़यामत वाले दिन उन्हां दे नाल उठाए जाओगे। अगर अबू बकर नूं आइडियल बनाओगे क़यामत वाले दिन सिद्दीक नाल उठाए जाओगे। नबी पाक ने फरमाया जितना मोहब्बत होगी उस नाल उठाया जाएगा। एक सहाबी रसूल जनाबे नबी पाक दे यार ने घर गए ते थोड़ी देर बाद फिर आ गए, फिर घर जाते फिर थोड़ी देर बाद आ जाते। एक दिन ना अपनी बीवी को बैठे तो रोन लग गए, ते रोन लग गए ना तो फिर दौड़ के आ गए नबी पाक दे कोल, महबूब जी मैनू घर चैन नहीं आता, मेरे बच्चियां च बीवी घर मैनू चैन नहीं आता, मैं तुहाडा दीदार ही करदा रहना, तुहाडे बगैर मेरा दिल नहीं लगता। नाल ही रोन लग गए। आप फरमाते ने सजना वेखते लेना है फिर रो क्यों रहे हैं? महबूब जी इत्थे लई नहीं रो रहा, अगे लई रो रहा, जो जन्नत जावांगे ते तुसी रब दे नबी हो, तुहाडा ते मकाम नबियां तो भी उच्चा है, ते सारे नबियां तो उच्चा तुहाडा मकाम होएगा। इत्थे दिल करदा है ते घरों दौड़ पैना तुहाडा दीदार करन लई, जी उत्थे दिल कीता ते पता नहीं किदे किदे कोई इजाजत लैनी पैगी, केड़ा केड़ा बूहा खड़काना पैगा, ते किवें करके तुहाडी पता नहीं दीदार उत्थे मेरे नसीब विच होएगा कि नहीं, मैं किते होना है तुसी किते होना है। महबूब ने फरमाया मेरे यार जिहदे नाल अल्लाह दी रज़ा दी मोहब्बत रखेगा क़यामत वाले दिन अल्लाह उहदा साथ नसीब फरमाएगा। अगर इंडिया दे अदाकारां नाल मोहब्बत रखोगे उन्हां नाल ही उठाए जाओगे। अगर नबी पाक दी असहाब नाल मोहब्बत रखोगे आप दे असहाब नाल उठाए जाओगे। ते नबी पाक दी हदीस दी मुखालफत करके कोई बंदा फैज़ याब हो सकदा, कामयाब हो सकदा नहीं। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करने वाले आ इमाम कायनात सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल मोहब्बत करने वाले आ दीवाने परवाने तवज्जो करना। इसलिए नबी पाक सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने फरमाया एक गिरोह ऐसा वे यहूदियां ईसाइयां दे अंदर, आपने फरमाया एक गिरोह ऐसा वे जेड़ा एक साइड ते सज्जी साइड ते बाल बांधदा है, एक गिरोह ऐसा वे जेड़ा खब्बी साइड ते बाल बांधदा है या पीछे बाल बांधदा है। ए नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ऐ मेरे प्यारे साहबा तुसी एक साइड ते भी बाल नहीं वाणे ते पीछे नु भी बाल नहीं वाणे, बल्कि इन्हां दे दरमियान विचों कंगा रख के ते साइडां ते बाल वाणे ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए सुन्नत मुहम्मद रसूलुल्लाह दी, बाल तुसी अपने वाणे ने सवाब तुहानू अल्लाह ने अता करना है, तरीका मुस्तफा दा अपनाना है, अजर तुहानू अल्लाह ने अता करना है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया 40 दिनां दे अंदर अंदर अपने जिस्म दे बाल कटने ने। अव्वल ते हर हफ्ते, अगर हफ्ते अंदर नहीं कट सकते ज्यादा तो ज्यादा देर हो जावे 40 दिनों तो उत्ते एक दिन भी नहीं जान देना, वरना हर दिन का अमल कबूल नहीं होना, हर दिन की इबादत कबूल नहीं होनी, ना पाकी अंदर दाखिल हो जाओगे। 40 दिनों के अंदर अंदर अपने नाखन कटने ने, ते नाखन कई लोग ते कटते ही नहीं, कई मेरिया बहना बेटियां कटदियां ही नहीं, शो वास्ते या खूबसूरती वास्ते लंबे लंबे नाखन रखे होंगे ने। जी मैनू बड़े पसंद ने, मेरी बेटी तैनू ते पसंद ने, पर मुहम्मद रसूलुल्लाह नू पसंद नहीं, मेरी बहन तैनू ते पसंद ने लंबे लंबे नाखन, पर तेरे पैगंबर नू पसंद नहीं, सज्जदा ऐशा नू पसंद नहीं, सज्जदा खफसा नू पसंद नहीं, सज्जदा फातिमा नू पसंद नहीं। ओए नौजवानों तुहानू ते लंबे लंबे नाखन पसंद ने, पर जनाबे अबू बकर ते उमर नू पसंद नहीं। अगर अपनी मर्जी करोगे नबी पाक दी सुन्नत दी मुखालफत हो जाएगी, अगर सुन्नत दी मुखालफत हो जाएगी फिर इबादत भी कबूल नहीं होनी। इस वजह तो आइडियल बनाओ नबी पाक नो, आइडियल बनाओ आप दे असहाब नो, आइडियल बनाओ सहाबियात नो, ताकि दुनिया भी सोहनी बन जाए आखिरत भी सोहनी बन जाए। अगला केड़ा बंदा है जिहदे नाल नबी पाक ने फरमाया मेरा ओदा कोई ताल्लुक नहीं। इमाम कायनात फरमाते ने जेड़ा बंदा हसद करने वाला, हसद करने वाले दा मेरी उम्मत नाल कोई ताल्लुक, ऐ बीमारी ते बड़े बड़े मुतकियां च भी पाई जाती। सच्ची गल है, नाराज ना होया जे हक दी गल कहनी साडी जिम्मेदारी है। ये जिहड़ी बीमारी है ना हसद वाली, ये बस औकात इंज भी होंदा है कि मुक्तदी पीछे खड़े ने, इमाम मुसल्ले ते खड़ा है ते दिल विच हसद है फलाना बड़ा अमीर हो गया है, बड़ा दौलत ला हो गया, मसीते कुछ नहीं दिंदा ते पाल बड़े बरतांदा है।
سے کتے امام صاحب کو موٹر سائیکل ہی آ جائے کوئی 10 سال بعد تھوڑے تھوڑے پیسے جمع کر کے لے لے آدھر رجسٹر لے آؤ جی مولوی نو باہر کڑو جی یہ جدو آیا سی 4500 تنخواہ سی موٹر سائیکل کتوں لے جائے یہ تیری ذمہ داری نہیں اگر غلط کرے گا نا تو اللہ نے پھر اللہ نے معاف نہیں کرنا تے تو اپنے نامہ اعمال وچ گناہ نہ لکھوا حسد نہ کر جے کسی عالم کو کوئی چیز کوئی سواری ہے تے شکر کر یا اللہ اس عالم نو تو ساڈا امام بنایا ہے اسی لینڈ کروزر چھوڑ رہے ہیں چلو کم از کم موٹر سائیکل جو گاتے ہو گیا حسد نہ کرو حسد کسی دی دکان ویکھ کے کسی دا گھر ویکھ کے کسی دا رکشہ ویکھ کے کسی دی جناب نہ کوئی ٹریکٹر ٹرالی ویکھ کے کئیاں گڑیاں دے پیچھے لکھیا نہیں ہوندا حسد نہ کر دعا کر اللہ تینوں بھی انج عطا فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے پروانے توجہ کرنا پتہ کہ حسد کتنی بڑی بری چیز ہے کتنا برا عمل ہے اصل حسد دی وجہ تو تے پھرا اپنے پھراواں نو قتل کر دیندے نے اگر یقین نہیں تے رب دا قرآن کھولنا حابیل تے قابیل دے درمیان اندر حسد پیدا ہو گیا دونوں دیاں بیویاں یعنی ایک دی بہن ایدا رنگ کالا ایک دی بہن اللہ نے حسن عطا فرمایا ہے تے جیدا رنگ کالا ہے دوجا کہندا اے دے نال میں شادی نہیں کرنی میں تے اپنی بہن نال ہی شادی کرنی ہے کیونکہ اے حسین و جمیل تے خوبصورت ہے یعنی حضرت آدم علیہ السلام تو جدو نسل چلی اودو انج ہویا سی ایک جوڑا صبح تے کہ شام یا ایک پہلے تے کہ بعد وچ پیدا ہونا جڑا بعد والا پیدا ہویا ہے او منڈے دا نکاح پہلے والی کڑی نال کر دیتا جانا تے اس کڑی دا نکاح بعد والے مرد نال کر دیتا جانا لیکن اودو انج ہویا انہیں آکھیا نا میری بیوی کالے رنگ دی دی بیوی خوبصورت کیوں ہوئے میں تے اے دے نال ہی نکاح کرنا یعنی اپنی بہن دے نال تے شروع تو اللہ نے قانون بڑھایا ہے بہن ہے بہن دا مقام الگ ہے بہن دا مرتبہ الگ ہے توجہ کرنا غور کرنا حسد بڑھدیاں انہیں آکھیا مینوں رب نے اجازت دیتی ہے دوسرے نے آکھیا پاویں رب نے اجازت دیتی ہے اج میں نہیں ہون دینا بلکہ اس تو پہلے میں تینوں قتل کر دینا ہے وہ آندا یار تو قتل بھی کر دیویں تے میں تینوں کچھ نہیں آکھنا اپنا ہی نامہ اعمال سیا کرنے آخروں نے قتل ہی کر دیتا اپنے بھائی نو حسد دی وجہ تو اتنی بڑی بیماری ہے اتنا گھٹیا عمل ہے اپنے بھائی نو قتل کر لیا پھر رون لگ گیا ہائے ہائے میں بھائی نو قتل کیتا ہے اور میں کتے جا کے لکاواں کتے چھپاواں کتے رکھ کے آواں پھر اللہ نے کوا بھیجیا اے دے منہ دے اندر رزق یا روٹی ہے انج کر کے زمین نو کرے دیا او دے وچ اپنی روٹی رکھ کے بند کر دیتا آندا ہائے افسوس ہے میں تے کوے نالوں بھی بے عقل نکلے آواں اج قبر بنا کے اپنے بھائی نو دفن کر دینا ایک گناہ کر لیا دوسرا تے نہ ہوئے حسد نہیں کرنا پتہ ہے نا حسد دی وجہ تو اللہ نے سورہ یوسف دا نزول فرمایا ہے سکے بھائی حسد کرن لگے جدو جناب یوسف نے آکھیا وَإِذْ قَالَ يُوسُفُ لِأَبِيهِ يَا أَبَتِ إِنِّي رَأَيْتُ أَحَدَ عَشَرَ كَوْكَبًا وَالشَّمْسَ وَالْقَمَرَ رَأَيْتُهُمْ لِي سَاجِدِينَ اے ابا جان میں خواب دیکھیا میں نے چند سورت ستارے جناب سجدہ پہ کر دینے بھائیاں نے آکے اچھا ان اسی انہوں سجدہ کرانگے سجدہ نہیں کرنا قتل کرانگے اقتلو یوسف اقتلو یوسف اقتلو یوسف سکے پائی بھی پائیاں دے قاتل بن جان دینے جدو حسد پیدا ہو جاوے خدا دا واسطہ جے اپنے پائیاں دے وفادار بنے آجے اپنے پائیاں دے بازو بنے آجے اپنے پائی دا سنا مکان تے حسد نہ کر اپنے بھائی نو اللہ نے سواری دیتی حسد نہ کر اپنے بھائی نو اللہ نے چنگی نوکری دیتی حسد نہ کر اپنے بھائی نو اللہ نے مقام دیتے حسد نہ کر شکر کر یا اللہ میرا بھائی میرا خون اج چنگے عہدے تے فائدے اج مالدار تے دولت والا ہے کدے تو اوکھا ہوئے گا جتھے کوئی کام نہیں آئے گا اوتھے تیرا بھائی کام آئے گا جیڈا بھی رسے ہے نراز ہے انہیں غصے کہتا ہے میں تیرے مرد نہیں آنا جو بھی ہے انہوں کوئی فون کر کے کہہ دینا وہ فلانا بندہ تیرے پائی نو کٹ رہا سی انہیں دی ایسی میرے پائی نو وہ تیرے پائی نالے حادثہ ہو گیا وہ ساریاں گلنا پلا کے پائی تے کھڑا ہوندہ ہے وہ میرے دوستو پائی سونے دی منندے تے بیلی ہیرے دی منند نے ہیرا ٹوٹ جائے تے جڑدار سونے نو کاٹ لو
پھر بنا لو، پھر انہوں درست کر لو، پھر کوئی اور چیز بنا لو، پھر انہوں کاٹ لو. سونا تواڈا ساتھ تا زندگی دیندا ہے. اے تواڈے پرا تواڈے سونے نے تے انہاں سونیاں نو گوانا نہیں. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگلا عمل نبی پاک فرماتے ہیں جیڑا بندہ نکاح نہیں کردا مال بھی ہے، دولت بھی ہے، گھر بھی ہے، مرد بھی ہے، سب کچھ ہے، مگر نکاح نہیں کردا، مرد ہوئے یا عورت. بعض عورتاں آکھدیاں نے شریکاں دے بھانڈے کیوں دھوئیے، اسی شریکاں دے ویڑیاں دی صفائیاں کیوں کریے، شادی نو کی کرنا، اپنے گھر ہی رہنیاں وا، اپنی پائیاں دی نوکری کراں گیاں، اپنی پائیاں دی آدمی کرا گیا. میری بہن تیری گل اپنی حد تک تے ٹھیک ہوئے گی، لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس عورت دا میں محمد دی امت نال کوئی تعلق نہیں جڑی عورت ساری زندگی نکاح نہیں کردی. اس مرد دے نال میں محمد دا کوئی تعلق نہیں جڑا مرد نکاح نہیں کردا. اے ساڈے ہاں انج ہوندا ہے کئی بزرگ اپنے بچیاں دیاں شادیاں نہیں کردے، کردیاں 30 سالاں دا پتر ہو گیا، ہن پتر غلط راستے تے چل پیا ہے. پھر باپ تے بیٹے دی رسا کشی، پتر آکھدا میں فلاں گھر اندر نکاح کرانا ہے، باپ آکھدا نہیں میں ادھر نہیں کرنا، فلاں گھر اندر کرنا ہے. آخر نوبت کیوں آ گئی؟ وجہ اے بنی جدو پتر جوان ہویا جتھے تیری مرضی ہوندی اوتھے کر لیندا. تو پتر دی جدو جوان ہویا پتر اودی انہوں ویکھ کے اودا نکاح نہ کیتا. پتر جوان ہو گیا تو سوچدا رہ گیا، آخر مرد سی، اللہ نے قوت طاقت رکھی، انہیں غلط راستہ اختیار کر لیا. ایک تے روزانہ دے زنا دا گناہ ملے گا، باپ نو گناہ ملے گا، پتر گناہ کرے گا تے باپ نو ملے گا. جڑا باپ آکھدا ہے میرا پتر جے پیراں تے کھڑا نہیں ہویا قیامت والے دن رب دے سامنے ثواب دے ہوئے گا. میرے او بزرگو جوانوں پائیو اپنے پتر جوان ہو گئے فوراً نکاح کر دیو، تیاں جوان ہو گئیاں فوراً نکاح کر دیو، ورنہ تہاڈی سفید چادر کٹے وچ رل جائے گی. پھر تسی آکھو گے پتر آنکھیں نہیں لگیا، تی آنکھیں نہیں لگی. اے عدالتاں میں عورتاں جا کے نکاح کیوں کر رہی ہیں، عدالتاں میں مرد جا کے نکاح کیوں کر رہے ہیں؟ کیونکہ ساڈے ہاں ترتیب بنی ہے. ترتیب 5 پتر ہو گئے نا، 5 دے نہیں ہویا، ہن تیسرے نو اللہ نے قوت طاقت دیتی، وہ آخدا میری شادی کرو، اللہ تیری واری تے ہونی ہے. تیسری جگہ تے علی 2 پتر، وہ آخدا جی اے نہیں ہونا، پھر عدالت تے ہے. یہ ترتیب نہ، یہ ترتیب کنے لائی ہے؟ رسول اللہ نے لائی. کوئی قرآن حدیث دا مسئلہ بھی ترتیب نال بیان ہے، تیاں ترتیب نال بیانیاں نہیں. جدو پتر جوان ہو جائے شادی کر دی. جدو تسی اپنی مرضی دا فیصلہ کیتا، حدیث دی مخالفت کیتی، یہ ہوئی پتر تے تیاں عدالت اندر کھڑی نہ ہوتی. پھر باپ آکھدا ہے تیا ویکھ میری داڑھی وال ویکھ، واندی نہیں ہن تک تینوں نہیں سی پتا کہ تیری تی جوان ہو گئی. پھر باپ اپنے پتر نو آکھدا ہے پترا میں تینوں سانبھیا پالیا جوان کیتا، میں تینوں جداب دیاں گا، اے میرے ہتھاں وال ویکھ، میرے سفید بالاں وال ویکھ، مینوں قبیلے چ رسوا نہ کر. باپ آکھدا ہے جا، پتر آکھدا ہے جا ابا چلا جا، تینوں پتہ نہیں سی تیرا پتر جوان ہو گیا. یہ شرم والی بات نہیں، یہ غور و فکر والی بات ہے میرے بھائیو، میریو بہنوں بیٹیو، یہ غور و فکر والی بات ہے. حدیث آخری ہے پتر تی جوان ہو شادی کر دیو، نہ کرو گے حدیث تی مخالفت ہوئے گی. آخری بار میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے ہیں، پروانے ہیں. توجہ کرنا، نبی پاک نے فرمایا جیڑا بندہ روش ریشم پہنے گا، ریشم پہننے والے بندے دا میں محمد دے نال کوئی تعلق نہیں. جویں بوسکیاں نے یا کوڑے والی بوسکی ہوئے یا اور کوئی بوسکی بہترین 1 نمبر یعنی ساری ریشم دی ہوئے، نا ریشم پہننے والا بندہ ادا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کوئی تعلق نہیں. اگلا بندہ امام کائنات فرماتے ہیں ملاوٹ کرنے والا، ملاوٹ اسی ملاوٹ کرنے ہاں پر رمضان وچ بہتی کرنے ہاں. حالانکہ رمضان وچ پرہیز کرنا چاہیے لیکن رمضان وچ ہی بہتی کرنے ہاں، کیونکہ غیر رمضان وچ 1 من دودھ لگدا ہے تے رمضان وچ 3 من دودھ لگدا ہے تے 3 من کتھوں بنانا ہے؟ آخر نہر جو ویندی پئی ہے، 3 من کتھوں بنانا ہے جی؟ برف جو ہے تے آکھو برف نہ پاؤ، آدھے مولوی صاحب برف نہ پائیے دودھ خراب. اینی دیر کیوں کیتی بھی دودھ دینے چ؟ جدو تینوں ملیا جا کے اگلے دے بوئے دے واج انہوں نے کہا دودھ لے لو، اگلے دے عمل جانے، انہاں دا کام جانے. ایتھے یہ ہوندا ہے. ہن جڑے ساڈے زمیندار حضرات نا ماشاءاللہ انہاں پتہ نہ دودھ ہی ٹائم سے آ جانا.
یہ جناب پہلے کو کلو 2 کلو پانی پا لیتا بھی وہ آوے بھی تمہیں پتا ہے خالص ہی چور ہے خالص وہ ساڑھے ہوتے نا وہ اوڑ بیٹھے نہیں اوڑ تھے اور جڑے بلوچ گاؤں والے وہ چھوٹے چھوٹے بچے انہاں دکاندار نال معاہدہ کر لیا دکاندار نو آگے چاچا سے تینوں دودھ دینا تے کلو کیویں لینا ہے ہن دکاندار بھی بڑا ایماندار سی انہاں کہ نکے نکے بال نہیں کڈاون انہاں کہا پترو میں تے لینا تہاڈے کو 50 روپے دودھ 100 تو بھی اتنے چلا گیا انہوں نے کہا میں 50 روپے کو انہوں نے کہا چاچا کوئی گل نہیں ہوں وہ نا لنگن میرے کولو میں مکان بنا رہے وہ لنگن تے تھوڑی دیر بعد نا چاچے نو کلو دودھ دیا تھوڑی دیر بعد میں آ گیا اتنا دودھ کتوں آ گیا انہوں نے میں پھڑ لیا میں کہا بخا گڈوی ذرا گڈوی ویکھی تے گڈوی ماشاءاللہ نکو نک پانی نہ اچھا میں انہوں چھڑ دیتا ہسن لگ گیا وہ اگے چلا گیا اگے گاواں سن انہوں نے اتنے جا کر 2 تارا ماری ہیں تو اتنے جاگ آ گئی فرنٹ تے جاگ آ گئی وہ پانی 50 روپے بیچیا ہے جو دکاندار ایویں کر دینا تو یہ بھی بڑے سیانے ہوتے ہیں ہن تے ایویں ایک دودھ پانی پانا زمیندار نے کسان نے پھر اگو دودھی نے پھر اگلی دکان والے نے پھر ہوٹل تل جانا تے ہوٹل والے نے کسر چھڈنی نہیں دودھ دا رنگ ہی رہ جانا ہے باقی سارا ملاوٹ کرنے والے دا محمد رسول اللہ کوئی تعلق ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا صرف دودھ اندر ہی ملاوٹ نہیں ہوندی ڈاکٹر حضرات بھی تشریف فرماؤں گے تہاڈیاں میڈیسن اندر بھی ملاوٹ ہوندی ہے ایک نمبر دوائی نہیں دیندے 10 دن 15 دن مریض بیچارے رو رہے نے پٹ رہے نے 10 دن انہاں دیاں سسکیاں دا تہاڈے تے کوئی اثر نہیں ہوندا 10 دن انہاں دا رونا تہاڈے تے کوئی اثر نہیں کردا کیونکہ جنہاں نے میڈیسن 2 نمبر دینیاں نے انہاں تانوں گڈی بھی نال دینی ہے جنہاں میڈیسن 2 نمبر دینیاں نے انہاں تانوں عمرے دا ٹکٹ بھی فری دینا ہے جنہاں میڈیسن 2 نمبر دینیاں نے انہاں تانوں باہرلے ملکاں دی سیر بھی فری کرانی ہے اپنی سیر دی خاطر کسی انسان دی جان نال نہ کھیلیا کر اپنی گڈی دی خاطر کسی انسان دی جان نال نہ کھیلیا کر 2 نمبر میڈیسن دینے والوں نبی پاک نے فرمایا جنہیں ایک انسان نو قتل کیتا گویا تمام انسانیت نو قتل کیتا اے ویکھیا جن ملتان اندر جیڑا مردہ سی انہوں جناب ہاسپٹل دی چھاتے سر دیتا جاندہ انسانیت دی تذلیل ہو رہی ہے ڈاکٹر حضرات خدا دا واسطہ جے 2 نمبر میڈیسن نہ دے وہ ایتھے پیسہ بن گیا جتنیاں بھی کوٹھیاں بنا لیاں جدو قبر وچ جائے گا 1 روپیہ بھی نال نہیں جانا مگر قیامت والے نزلیق تے رسوا ہو جائے گا 2 نمبری صرف دودھ اندر ہی نہیں ہوندی اے دکاندار حضرات چینی اندر 2 نمبری چینی دی اندر چاول دا ٹوٹا ملا کے چینی فروخت کر رہے ہیں دکاندار حضرات کئی گڑ والی چینی بنا کے فروخت کر رہے ہیں دکاندار حضرات 1 نمبر کی وکھا کے پیکنگ ہور دے رہے ہیں دکاندار حضرات اپنی دکان دے سودے تے ملاوٹ کر رہے ہیں اے ساڑھے فروٹاں والے ریڑیاں لگان والے 2 نمبر فروٹ بیچ رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات اگر ویکھیا کر دے ایسے بندے نو بازار وچ اٹھا دیتا کر دے حضرت عمر بن خطاب مدینے دے بازار اندر جا رہے ہیں ایک جوان سودا پیا بیچ رہے کھجوراں دا ٹھیر لگیا عمر نے کھجوراں دے درمیان ہاتھ ماریا پیڑے وچ ہاتھ مار کے کھجوراں نکالیاں اتے کھجوراں موٹیاں تے چنگیاں تے تھلے مال اب مالٹے لائے اندر مال اگے چنگے مالٹے وی پی لائے تے جڑے دوجے پیچھے ہن بندہ لینا ہے اور کئی ویڈیو بھی تسی ویکھی ہوئے انہوں پیڑیاں دا شاپر پار کے پہلے رکھیا ہوندا ہے اچھا جی ہن بندہ لینا ہونا کہ جی کلو 2 کلو دے دیو 2 درجن دے دیو انہیں چنگے موٹے 2 درجن پات بندہ مطمئن ہو گیا ٹھیک ہے وہ کتے پیسے پوچھے کرنے لگے ادھر خیال کے تو انہیں وہ رکھ دیتا دوجا شاپر چک لیا انہوں نے بھی میرا ہی تو اور شاپر ہے نہیں انہوں نے نال لٹکایا ہوں ہے وہ جو دوجا چکے انہیں لے کے ٹر گیا ہاں میری بیوی نے بڑا راضی ہو رہا ہے آج تے بڑے وی اے پی تھی کنوں لے کے ماشاءاللہ بچے بڑے خوش ہو گئے ابو جی کیا بات ہے مالٹے کی تو لے جو گھر لے کے گیا تے گھر دے ہفڑا تفڑی مچ گئی تینوں دسدا نہیں سی اکھاں نہیں سن کام کر دیا ادھر نہ لیا چنگا سی رڑا ہوئے وچولے دا جنہیں تیرے گھر میرے اوتھے بھی وچولے نو نہیں بھولدے جڑے وچولے بیٹھے نہ بھی یاد رکھ وچولا بیچارہ ہر جگہ تے رگڑیا جاندا ہے خیر یہ 2 نمبر کام کرن نال تسی نبی پاک دی امت وچ میں نہیں کہہ رہا محبوب کہہ رہے ہیں آخری بات یہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنی نسبت کسی غیر نال ملاندا ہے
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے امام کائنات نے فرمایا اپنے باپ دی نسبت دے نالوں نسبت نہیں توڑنی کتے باپ لڑ پوے یہ نہیں آکھنا میں تیرا پتر ہی نہیں ہاں کبیرہ گناہ ہے باپ نالوں نسبت نہیں توڑنی کئی لوگ احساس دے طور تے پائی دے کر وچ اولاد نہیں اپنا پتر اٹھا کے اپنے پائی نو دے دیندے نے یار جے تیرے کول اولاد نہیں میرے کول 4 پتر نے اے ایک پتر میں تینوں دے دیتا اے دنال اپنی ولدیت لکھوا لا کئی لوگ انج کردے نے بہن کول اولاد نہیں اپنا پتر چک کے اپنی بہن نو دے دیتا لے میری بہن رویا نہ کر اللہ نے خیر کیتی ہے میرے گھر پہلے بھی پتر نے اے بھی تیرا پتر ہے اے دا خیال کریا کر ساملا پالا اپنے خامد دے نال دی نسبت ملا لا نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر سب تو اعلیٰ نبی دا یار زید سب تو اعلیٰ نبی پاک نے زید نو جدو بلایا حضرت زید نو آکھیا تیرا باپ آیا ہی باپ نہ جانا چاہنا ہے تے چلا جا یہ میرے کل رہنا چاہنا ہے تے میرے نہ رہ لا میں تنو تکا مار کے کڑنا بھی نہیں تے میں تنو زبردستی رکھنا بھی نہیں جو تیرا فیصلہ زید نے آکھیا ابو جی میں سب کچھ قربان کر سکنا پر محمد رسول اللہ نے نہیں چھڑ سکتا چھوٹا جیا بچہ ہے چھوٹا جیا بچہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایڈے راضی ہوئے ایڈے خوش ہوئے آپ دیاں کھچان سوا فوراں زید نو پکڑیا اچھی پہاڑی دے کھڑے ہو گئے آکھیا مکے والے ہو آج دے بعد زید بن حارث نہیں آج دے بعد زید بن محمد ہوئے گا آپ نے فرمایا جنہیں پیو نو چھڑ دیتا ہے تینوں باپ دی کمی محسوس نہ ہوئے میں محمد دا باپ بن کے بخاماں گا محمد رسول اللہ تو اللہ کون ہو سکتا ہے اللہ فرمان دینے خبردار محبوب جی زید منہا وطرن زوجنا کہا لکی لا یکون اللہ تعالی نے قرآن نازل فرمایا قرآن جو اور کسے صحابی دا نام نہیں آیا حضرت زید دا اتنا شان ہے یہ دے باوجود بھی اللہ نے فرمایا تو اسی زید دی نسبت اپنے نال ملا سکدے نہیں ملا سکدے جڑا بندہ کسے بچے اور نو چوک کے پالنا جائز ہے سامنا جائز ہے رکھنا جائز ہے جداد دینی جائز ہے خیال کرنا جائز ہے تربیت کرنا جائز ہے مگر نسبت ملانا جائز نہیں جڑا نسبت ملائے گا فلیس منا او دا محمد رسول اللہ کوئی تعلق نہیں اصل جڑا او دا باپ ہے ادھر والی بچے دی نسبت ملے گی اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوان